بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جے کوئی بلوچ یا پشتون آکھے نا کہ اسی وکھری قوم آں، سمجھ ہوندی اے۔ ایہہ منڈا چوہان اے تے آہندا اسی وکھری قوم آں، تے اتوں آہندا کہ یہ باقی یہ بلوچ اور پشتون ایکسپینشن ازم والی تھیوری پنجابی نیشنلسٹ کی ہے۔ الگ پروونس آلموسٹ پانچ ڈویژن اور 19 ڈسٹرکٹس پر ہوگا۔ پنجاب دیاں اٹھ ڈویژن نیں، وچوں پنج سرائیکی کہہ رہے نیں تے اگوں کہہ رہے نیں جی پوٹھوہار نوں وی وکھرا کر دینا۔ تے صرف لاہور تے گوجرانوالہ ڈویژن جیہڑی اے، اوہ ماجھے والے جیہڑے نیں اوہ پنجابی نیں۔ تے ایہہ ایکسپینشن ازم نہیں؟ پشتون تے بلوچ، پنجاب دی آبادی 14 کروڑ اے تے 14 کروڑ پنجابیاں نوں تسی کر کے 3-4 کروڑ تے لے آؤ۔ پوٹھوہار نوں تسی وکھرا کر دیو، جٹکی پنجابی نوں تسی سرائیکی چ شامل کر لو، ریاستی، ملتانی اور ڈیرہ والی نوں تسی سرائیکی کہہ دیو، ہالے اوہ سارے پنجابی دے لہجے نیں۔ تے چوہان، جنجوعے، سیال، وٹو، کی ناں اے اس توں علاوہ کھوکھر، بھٹی، ایہہ سارے پنجابی نہ رہن تے فیر وی اسی آکھیے کہ بلوچ اور پشتون جیہڑی اے ایکسپینشن ازم نہیں ہے۔ کدی کسے بلوچ اور پشتون نے آکھیا کہ اوہ بلوچ اور پشتون نہیں ہے؟ تے جٹ، راجپوت، سیال، وٹو، ایہہ جنیاں ساڈیاں ذاتاں نیں، ایہہ کس قانون دے تحت وکھریاں نیں؟ سیالاں دے ناں دے اتے سیالکوٹ اے، لدھیانہ جیہڑا اے اوہ سیالاں دے ناں تے وے، سیالکوٹ دا سب توں وڈا قصبہ اے بڈیانہ، اوہ سیالاں دے ناں تے وے۔ تے شاکر شجاع آبادی سیال اے، میرا سانڈھو حافظ آباد دا سیال اے۔ تے جیہڑے ساڈے رشتے دار نیں بھٹی، سیال، ایہہ ساڈی قوم نہیں؟ تے جیہڑے پشتون اور بلوچ نیں، اوہ چوہاناں، جنجوعیاں، سیالاں، کھوکھراں دے اوہ قوم نیں؟ سانوں ایہہ سائنس سمجھاؤ نا۔ دو قومی نظریہ تساں پہلاں بنایا تے اوہدے بنیاد تے تسی پنجاب ونڈیا۔ ہن تہاڈا اک نواں دو قومی نظریہ نکل آیا کہ سیال، وٹو، جنجوعے جیہڑے نیں، چوہان، اک کڑی باجوی سی، اوہنوں وی تسی سرائیکی شامل کر لیا۔ تے سانوں سمجھاؤ نا، لاہور دے جٹ، راجپوت، ارائیں، گجر تے ملتان دے جٹ، راجپوت، ارائیں، گجر، کمبوہ، ایہہ دو قوماں کیویں نیں؟ ساہیوال دے وچ جیہڑے، کی ناں اے، بہاولپور دے وچ ایہہ والیاں قوماں بیٹھیاں نیں، دو قوماں کیویں؟ ایہہ کنج دو قومی نظریہ بن گیا؟ تے ایہہ ایکسپینشن ازم ہی اے۔ میرا اک پشتون دوست اے، بڑا اچھا اے، اوہ آہندا پنجابی صرف 4 کروڑ اے۔ بھائی، اسی 4 کروڑ وی نہیں ہے، اسی ہے ہی نہیں دنیا تے۔ تسی رکھ لو پاکستان، اسی انڈیا ٹر جانے۔